حضرت قبیصہ رضی اللہ تعالی عنہ نبی دے صحابی نے آقا علیہ السلام دے کول آئے. آپ نے فرمایا قبیصہ کیویں آئے؟ اللہ دے رسول میں قرآن و حدیث سنن واسطے، پڑھن واسطے، سکھن واسطے آئے. آپ نے فرمایا ما مررت بحجر ولا شجر ولا مدر. قبیصہ جنہ راواں تو گزر کے آیا نا، حدیث پڑھن واسطے، سکھن واسطے، قرآن پڑھن واسطے، انہاں راواں دے پتھر، درختاں دے پتے، ریت دے ذرات، انہاں راواں دے تنکے تیرے واسطے بخشش دی دعا کر رہے ہیں. اور اے او طلباء نے اصل علم اے یہ جڑا بی ایس سی ہے، ایم ایس سی ہے، یا کوئی سائنسدان بن جاندہ ہے، ڈاکٹر بن جاندہ ہے، وکیل بن گیا ہے، جج بن گیا ہے، یہ ہنر ہے. علم او یہ جدی عظمت، فضیلت، مرتبت نبی علیہ السلام نے اپنی زبان نبوت جو بیان کی تھی. حضرت انس رضی اللہ تعالی عنہ نبی دے خادم بھی نے آندے نے میدان مناد ہے، میں خیمے دے اندر اللہ دے رسول دی خدمت کر رہے ہیں. جگہ بھی مبارک ہے اور جتھے ایام نے حج دے وہ بھی مبارک نے. میں ہن بڑا تجسس کیا کہ نبی علیہ السلام نے قبلے دی طرف منہ کیتا ہے تے آپ دعا کر رہے ہیں. آندے نے میں قریب جا کے سنا تے صحیح آپ کیڑی دعا کر رہے ہیں؟ تے مبارک جگہ تے مبارک ایام تے مبارک ہستی کیڑی دعا کر رہے ہیں؟ ہن دعا دے الفاظ تے آنا سنیا جائے. آقا نے ہاتھ چکے نے تے کہیں نے نور اللہ یوم القیامہ، نظر اللہ یوم القیامہ، سمع مقالتی فحافظہا. اللہ قیامت دے دن کچھ چہرے سیاہ ہوں گے، کچھ چہرے پریشان ہوں گے. یہ تھے ایک بڑا باریک نکتہ ہے کہ بندے دا چہرہ جڑا ہے بندے دی خوشی اور غمی دی عکاسی کرتا ہے. چہرے تو ویکھ کے بندہ دس دیتا ہے کہ تو پریشان ہے، کی گل ہے، خیر تے ہے. نبی علیہ السلام کہہ رہے ہیں اللہ کچھ چہرے پریشان ہوں گے، کچھ چہرے سیاہ ہوں گے. اس دن اللہ اینا چہرے انو منور رکھی، ترو تازہ رکھی، اس چہرے نو سر سبز و شاداب رکھی. وہ چہرہ کیڑا ہے؟ سمع مقالتی، جن نے میری حدیث نو سنے ہیں، فحافظہا، پھر انہوں یاد کیتا ہے، یاد کر کے کہ لوگاں نو اس حدیث نو پہنچایا ہے. اللہ انہاں تنہ بندیاں دے چہرے نو میدان محشر دے اندر ترو تازہ رکھی، منور رکھی، سر سبز و شاداب رکھی. اور دیکھو نبی علیہ السلام کنی دعا کر. تو اس واسطے میرے بھائیو، یہ قرآن دی محفل فضائل قرآن، تو میں انشاءاللہ اپنی گزارشات اس سے ہی حوالے نہ تو صاحباب دے گوش گزار کرانگا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، مسند ابی ہریرہ دی روایت ہے، حسن درجے. نبی علیہ السلام کو بیٹھے نے، پوچھتے ہیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کسے بات دی منو نصیحت کر دیو. آپ نے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر، قرآن سکھیا کر، قرآن سکھایا کر. اللہ دے رسول میں قرآن پڑھاں گا، پڑھاواں گا، سکھاں گا، سکھاواں گا، منو فائدہ کی ہوئے گا. تو آپ نے فرمایا او بچیو بیجو تھلے، بیجو تھلے. آپ نے فرمایا ہن توجہ کی، ابو ہریرہ تو قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا،
بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. دیکھو کتنی بڑی بات ہے. قرآن دا پڑھنا، قرآن دا پڑھانا. ساڑھے ہاں تے انہا طلابہ دی کو قدر و قیمت نہیں نا ہے. ساڑھے ہاں قرآن دی بھی قدر نہیں. وہ دی میں تھوڑا دلیل دینا چاہنا. ایک بچہ اگر پڑھتا ہے کیمسٹری، بیالوجی، ریاضی، انگلش تے ٹیچر کوئی ٹیوشن پڑھان واسطے گھر ہوندا ہے نا، وہ آندا ہے فی سبجیکٹ دا میں 5,000 روپیہ لا. تو ہی آندے ہو ٹھیک ہے. ہن وہ تواڈے بچے نو پڑھا رہے ہیں، ایک سبجیکٹ دا 5,000 روپیہ لے رہے ہیں. انہیں 3 پڑھانے نے 15,000، 4 پڑھانے نے 20,000. کٹ سو کٹ انہیں 10-12,000 تے لینے. اگر کوئی کاری تھوڑے گھر دے اندر بچے نو قرآن پڑھائے تے انہوں کنے پیسے دیندے ہو؟ 500 روپیہ یا 1,000 روپیہ بڑی کھچ. تو جے وہ کاری کہے جی پیسے تھوڑے نے تو تو ہی آندے ہو پھر کل تو چھٹی کرے آجے کاری اور لب لگ. بول ساڑیاں نظران دے اندر قرآن دی اینی قدر ہے جڑی دنیاوی تعلیم دے رہے ہیں. نبی علیہ السلام نے کیڑی تعلیم دیتی ہے پتہ جی؟ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ نے اپنے محبوب نو ان پڑھاں دے وچوں بھیجے ہے، ڈانگریاں دے وچوں، راہزن تے چور سن، انہاں دے وچوں جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے آئے. آؤ ذرا غور کرو آقا نے آن کے کی پڑھایا ہے؟ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ اگے وَالْحِكْمَةَ، ایک قرآن تے دجا حدیث. بولو وَيُزَكِّيهِمْ، یہ تزکیہ ہوندہ ہے قومہ دا. قومہ نو گناہاں تو پاک کیتا جاندہ ہے یا رب دے قرآن نا یا محمد دے سچے فرمان. انہاں لوگاں دی حالت کی سی؟ مکے چن چڑے آجد لو ہوئی. ترجمہ کر دیا بولو. مکے چن چڑے آجد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان نے آیا. راؤ پولیاں جاندیاں رائیانو، گلی باغ بہشت وخان نے آیا. پھسے ہوئے سن جیڑے وچ گناہاں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا نے آیا. آؤ دیو مبارکہ سانو لوکو، ساڑھے سترے نصیب جگہ نے آیا. میرے پیغمبر نے قرآن پڑھایا ہے. اللہ تھانو سارے نو مکہ بھی وکھائے مدینہ بھی. ایک جگہ ویکھی جے مکے مدینے مسجد نبوی دے اندر روضۃ من ریاض الجنہ. اس جگہ نو جنت دا ٹکرا کیوں بنایا گیا ہے؟ انہوں روضۃ من ریاض الجنہ دے کیوں؟ یہ کدی سوچیا جی؟ سوچیا کسے بھی؟ اس جگہ نو جنت دا ٹکرا تاں کہیں دینے نبی نے اس جگہ دے بہ کے اپنے صحابہ نو قرآن پڑھایا تے اپنی حدیث پڑھائی. ہن جس جگہ دے اتے نبی قرآن حدیث پڑھائے وہ جگہ جڑی ہے جنت دا ٹکرا بن جائے. تے اے جڑیاں مساجد نے مدارس نے اے بھی جنت دے ٹکرے نے، یہ جنت دے باغات نے. اگر کوئی بندہ چاہتا ہے مرن تو بعد میری قبر چ ثواب دا ٹی سی ایس جاری رہے
آؤ طریقہ میں دس دینا وہ تے عمل تسی کر لو اپنے ایک بچے نو قرآن دا حافظ بنا دیو تو دنیا تو مر جائے گا تیرے مرن تو بعد بچہ دعا کرے گا اللہ تیری قبر نو جنت دا باغ بنا دے نعرہ تکبیر وہ قرآن جڑا ہے کوئی عام کتاب نہیں ایسا دا وجود ہے 6 فٹ دا یہ اللہ نے کتھوں بنایا جڑے مٹی جو بنے ہو تو بولو ہاں جڑے دوسرے پاس بنے ہو چپ کارو وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ اللہ نے انسان میں تینوں مٹی جو بنایا ہے پوری دنیا نو بنایا ہے تے کن کن کہہ کے جدو تیرے میرے وجود دی واری آئی اللہ نے میں قدرت دے ہتھا نہ گن گن کے بنایا ہے بول دے نہیں کائنات دے اندر دنیا دے مصور پتل دے مجسمے کو بنا سکتا ہے لوہے دیاں مورتیاں تیار کر سکتا ہے مٹی دے باوے بن سکتے نے لکڑ دے مجسمے بن سکتے نے پانی دے قطرے تو اگر انسان بنا سکتا ہے تو صرف رحمان ہی بنا سکتا ہے اور کوئی نہیں اور رحمان او دی قدرت اور رب العالمین تے رب آتے ہی انہوں نے جڑا جتھے جتھے مخلوق وس رہی ہے دی تباہ دے مطابق رزق دین والے نو عربی چ رب آندے رب دا ایک ترجمہ اور سن لو آنڈا ویکھیا جی آنڈا تو ہاں نہیں ویکھیا میرے گھر تا ہی نہیں بول آنڈے دے اندر کنیاں طاقتاں نے 2 چیزاں نے ایک سفیدی ہے تے ایک زردی ہے ایویں ہی ہے پاویں فارمی بھی ہوئے اودے وچ بھی سفیدی زردی تے ہے یہ ہن آنڈا لوڈ ہوندا ہے گڈیاں تے گڈیاں تو بعد پھر ہوندا ہے سٹوراں چ پھر دکاناں تے پھر شاپر چ پاک کر لے ہونے آنڈا بار بار ہل رہا ہے اتے ٹھاں ہو رہا ہے اللہ نے میری ربوبیت ویکھ میں رب او ہاں کہ جنہیں کدی سفیدی تے زردی نو آپس مکس نہیں ہون دیتا کہیں نو آندے نے رب ہن جس آنڈے دی سفیدی تے زردی آپس مکس ہو جائے اسی کیا نے آنڈا گندا ہے انہوں اتھے پران ٹوکری جو سڑ دے گندی ٹوکری سڑ دینے گندا ہو جاندہ ہے نا کہ اللہ نے اپنی توحید دی سفیدی دی اندر شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تو تینوں بھی گندہ انڈا سمجھ کے جہنم دی ٹوکری جو سوڑ دے آگا اور یہی انڈا ہے کہ وہ رب العالمین جدو مرگی دے تھلے انڈا آندہ ہے دیسی فارمی دی گال نہیں کردا فارمی دے 40 دن ہی تیار ہو جاندہ ہے جڑا مولوی کھالے وہ 20 دن ہی تیار یہ جتے کھلوتا رہے کھلوتا ہی رہندہ ہے ٹورن جو کا ہے ہی نہیں مرگی دے تھلے آنڈا ہوندہ ہے آنڈے دی سفیدی دا چوزہ بندہ ہے یہ گالی یاد رکھو چوزہ سفیدی زردی دا نہیں بندہ چوزہ بن گیا ہے اتے ریشم ورگی لوئی چڑھ گئی ہے وہ جڑی زردی آنڈے دے اندر اللہ اس چوزے دی خوراک بنا دینا پھر ابا نے چوزیا باہر آ وہ آندہ اللہ بوا کو نہیں باری کو نہیں دروازہ کوئی نہیں تے میرے کو چھینی تے تھوڑا بھی کوئی نہیں جی دینا میں باہر آؤں اور بانی صاحب وہ نکی جی چھینی اللہ نے تینوں دیتی ہے انہوں اندروں مار سو وہ چھینی اندروں مارتا ہے چھلٹ ٹوٹ جاندی ہے چوزہ باہر آ گیا یہ مانا چگن دے ہے ادھروں کتا ہوندہ ہے انہوں ویندہ ہے وہاں دے پرانچ لک جاندہ ہے بلا ہوندہ ہے انہوں ویندہ ہے وہاں دے پرانچ چھپ جاندہ ہے رب نو چھڑ کے گیرانو مشکل کشا کہنے والے منو 10 آنڈے دے اندر چوزے نو پیدا کنے کیتا ہے ایدی خوراک دا بندوبست کنے کیتا ہے انہوں ٹھونگے مارن دیاں جاچا کنے دسیاں نے انہوں سجن تے دشمن دیاں تمیزہ کنے دیتیاں نے اے رب العالمین اس رب نے تینوں منو بنایا کنے وال دسیا کنے جے سکھایا آنڈے چو چوچا کیویں نکل آیا بوا باری بند کتھوں کھاندا سی او مرچاں دی کرتن پھلا دی خشبو
किवें लगे वेखो अंगूरां दे गुच्छे किन्ने सोहणे लगदे नी नीवे ते उच्चे मोतियां दे वांगू दिते ने परो मिर्चां दी करतन फुलां दी खुशबू जिवें जिवें खाइए ते आउंदा ए जलवा लाओ केले दा छिल्लड़ खाओ ताजा हलवा मिठा किन्ने पाया ई लाओ खटो कौन पान वाला गंदा भी नहीं होना ते बो भी नहीं आनी कड़ा भरिया वेखो मतीरे दा पानी ओ मतीरा खादा जे पता जे किनू दुआना एक ना बद्दू सी मुशरक नूं अकल नहीं ना होंदी आंदा लै रब बनया फिरदा एडे एडे छोटे अंब जड़े ने वड्डे वड्डे दरखत ते ला छड़िया सी ते दुआना निकी जी वल ना ला छड़िया सी ओ किते थल्ले सौ गया उतों अंब टूटा ओदियां नासां दे वजह ते उठ के ना आंदा नहीं तू ठीक है भाई मैनू गलती लग गई इत्थे अंब हुंदा ते मेरा सत्यानाश हो गया सी और रब मनान ते आए ते 2 मिनटां च मना लैंदा मनांदा कि नहीं अजब कारागरी तेरी नराली मज्जा गावां खावन तूड़ी पराली साफ चिट्टा दुध लेने चो वो चोंदे हो के चुआया ही लभ जांदा माई थले कट्टा छड़िया 2 मुंह मारे मज ने पूरा दुध हवाने च लाया हवाने ना दुध जड़ा हवा दुध ना हवाना फुल हो गया इन्हें वेख्या ना फुल हो गया इन्हें कट्टे नूं फड़ के खिंचना शुरू कर दिया वो छड़दा नहीं फिर मुंह तो फड़ के ना ते खिंच के जाके मझ दे अगे बन देंदा ते मझ उहनूं चुमदी है चटदी है नाले प्यार करदी आंदी पुत्र चुप कर साडे नाल एवें ही होनी है आप बाल्टी फड़ी सु थले बह गया ते ओने आने परता के वेख्या मेरा काला ही चिट्टा किथों बह गया इन्हें थण फड़िया मारी धार ओदे मुंह ते ओने मुंह परां कर लिया आवाज आई थोड़े मां पुत्रा ना होई ज्यादती हुण पूछल भी नहीं हिलानी ते लत्त भी नहीं हिलानी बाल्टी फड़ के थले बैठा अल्लाह ने मेरी एक कुदरत होर वेख उत्ते हवाना दुध ना फुल ओदे च प्रेशर बड़ा थले मैं 4 बोतलां फिट कीतियां ने उन्हां बोतलां दा मुंह भी ठाए थले मैं ढक्कन भी कोई नहीं लाया ते मेरी कुदरत वेख मैं कदी एक कतरा भी जमीन ते डिगण नहीं दिता तेनू अजे भी मेरी तौहीद दी समझ हुण चोण लगे जिवें भाई जफरी ने कैमरा फिट किया ना उत्तों भी एक कैमरा फिट है मिम्बई ने फरसिम वादा मिल्ला बनन खालिसन शायगल लिशारबीन एक पासे गोबर दी नाली है पेशाब दी खून दी दरम्यान च दुध दी नाली है अल्लाह कहंदे ने इंसान जरा सोचते सही इल्ला बनन खालिसन खालिस दुध मैं देना ते खीरा गैरुल्लाह दे नां दियां पका के वंडण दे खालिश दुध मैं देना सबीला गैरुल्लाह दे नां दियां लाण दे दुध ओही खालस है जेड़ा मझ दे थणा चों निकलिया इहदे अंदर जहानियां दे नलकियां दा पानी पा दुध खालस नहीं इहदे अंदर नहर दा पानी पा दे दुध फिर भी खालस नहीं और ये अंदर जमजम पा दे ड्यू पा दे मरिंडा पा दे नेस्ले पा दे फिर भी दुध खालस नहीं दुध ओही खालस है जेड़ा मझ दे थणा चो डायरेक्ट निकलिया ते दीन ओही खालस है जेड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरेक्ट निकलिया बाकी सब ये सारा कुछ क्यों है तेरा वजूद मिट्टी चो तेरी खुराक मिट्टी चो ते वजूद दे अंदर एक चीज है ओनू क्या जांदा है रूह जदों रूह निकल जाए उदों अखां है ने पर वेंदियां कान है ने सुन दे हाथ है ने फड़ दे पैर है ने टुर दे नहीं आ कही जांदे ने ना सुता बंदा ते सुनदा नहीं मरिया बहुता सुनदा है एवें ही है ना एक मैं क्या किवें सुनदा है जी आंदे अस्सलाम वालेकुम या अहलल कबूर तो आंदे अस्सलाम वालेकुम तो सुनदे ने ते सलाम लैंदे मैं क्या अच्छा वो की आंदे ने अयो अगो आंदे ने वालेकुम अस्सलाम मैं किथों ए कब्र दे विचों मिट्टी दे थल्ले मैं क्या अच्छा तू सुनना है नहीं मैं तो नहीं सुनदा वो सुनदा है मैं क्या फिर मुर्दा हो नहीं तू है ओनू कढ़ लेना चाहिए तेनू ओदे पा छड़ना चाहिए वमा यस्तविल आमा वल बसीर वलज़ुलुमातु वलन्नूर वलज़िल्लु वललहरूर वमा यस्तविल अहयाउ वलल अमवात इन्नल्लाह युस्मिउ मन यशाउ वमा अंत बिमुस्मिइम मन फिल कुबूर
انا تے سجاکھا برابر نہیں، اندھیرا تے روشنی برابر، دھوپ تے چھاں برابر، میرے محبوب جی کہہ دیو مردے تے زندے برابر۔ اس طرح ہی بے شک اللہ جنوں چاہے سنا دے، میرے محبوب جی تسی اینا قبران والے انو سنانا چاہو تے سنا نہیں سکتے۔ جب نبی نہیں سنا سکتا تے امتی کی تو سنا سکتے؟ وہ یہ سارا سفر کرن دا مقصد کی ہے؟ وجود مٹی چو، خوراک مٹی چو، روح آسمان تو تے روح دی غذا موسیقی نہیں، روح دی غذا کسے کنجری دے ڈورے مائیے نہیں، روح دی غذا رب دا قرآن ہے۔ اللہ نے روح دی غذا بھی آسمان تو ہی نازل فرمائی ہے۔ روح نو تسکین پہنچ دی ہے قرآن پڑھن دے نال، قرآن تے عمل کرن دے نال۔ یہ قرآن دنیا دی او کتاب ہے، اللہ نے 103 کتابہ آسمان تو قرآن شامل کر کے 104 نازل کی تھی، 10 صحیفے آدم تے، 50 صحیفے نبی شیش تے، 30 صحیفے حضرت ادریس تے، 10 صحیفے حضرت ابراہیم تے، 100 تورات موسیٰ تے، انجیل عیسیٰ تے، زبور نبی داود تے، قرآن ساڑھے محبوب تے۔ اللہ نے 103 کتب دے علوم اللہ نے کلے اپنے قرآن دے اندر جمع کر دیتے ہیں، اور اپنے بچیانوں قرآن پڑھائیے۔ تفسیر کبیر چی امام رازی نے ایک روایت نقل کی تھی، حضرت عیسیٰ علیہ السلام دا گزر قبرستان دے وچوں دی ہویا ہے، ویکھیا ہے قبر چو آگے شولے مار رہی، اللہ میری آنکھ نے آج تک ایویں دی آگ نہیں ویکھی۔ فرمایا جدو واپسی آؤ گے پھر دساں گا۔ واپسی آئے قبر دی نار گلزار بن گئی ہے۔ اللہ جاندیاں نار کیوں تے آؤندیاں گلزار کیوں؟ فرمایا اے نہیں دسنا انہوں عذاب کیوں دیندہ رہے، میں یہ دسنا ہے دی نار نو گلزار کیوں بنایا۔ یہ دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے، آج جو اس بچے نے پہلے دن نا توتلی جی زبان چو بسم اللہ پڑھی ہے، یہ دے بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے۔ ہون بچہ بسم اللہ پڑھے تے پیو دی قبر ٹھنڈی ہو جائے تے جب بچہ حافظ قرآن ہی بن جائے، بول دے نہیں جائے۔ نبی علیہ السلام نے فرمایا جدہ بچہ قرآن پڑھ دے اللہ اس باپ دے جنت الفردوس یعنی کہ درجے بلند کر دے۔ ایک کوئی معمولی کیس نہیں، پوچھئے حافظ عبد المنان وزیر آبادی، اکھا تو نبی نے رحمت اللہ علیہ، باپ نے نبی نہ سمجھ کے مدرسہ ہی داخل کرایا، مسجد 2-4 سورتاں یاد کرے گا، کوئی جماعت کرا لے گا، مزور آدمی، لیکن باپ دی جانے بلا بھی انہیں بخاری دا بھی حافظ بن جائے، مسلم دا بھی، ابو داؤد اور شگیرد پھر حافظ عبد المنان وزیر آبادی دے مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ، حافظ محمد گوندروی رحمت اللہ علیہ، اکابر علماء۔ باپ دنیا تو فوت ہویا ہے، خواب چ باپ ملے ہے، پتر عبد المنان ایتھے آن کے بڑا پشتانا پیا، قرآن تو پڑھنا ہے، جنت چ درجے میرے وعدے نے، میں دوسرے پتر بھی میرے اکھا تو نبی نے ہوندے انہوں نے بھی قرآن دے حافظ ہی بنا چھڑ دے۔ یارو انہاں بچیاں اے بچے معصوم، دیکھو نا ایتھے نہ کو خرچہ ہے، کپڑے بھی جامعہ لو، روٹی بھی جامعہ لو، بول دے نہیں، 3 ٹائم کھانا بھی باہر انہیں ہن انگلش میڈیم سکول بن گئے تھوڑے جانیاں، انہیں بال نے جنہیں انگلش میڈیم سکول وہ نرسری تو کام شروع کر دیں، نہیں تو پہلی چی داخل ہوئی دا سی، پہلی کلاس دے وچ نا داخل ہونا، ہن کی ہے جی نرسری ہے، اے آگے پریپ پہ، پھر 1 ہے، بول دے نہیں، پلے کیجی پتہ نہیں کیڑی کیجی نکل آئیے ساری، تو پھر کتاباں انیاں نے اونا پار بچے دا نہیں جنہ بستے دا، پیو نال بستہ چکے جا، نہیں تو ایک تختی ہونی، ایک سلیٹ ہونی، ویچ ایک دعات ہونی، ایک گاچی ہونی، تو نال ایک ویچو قلم ہونی لکھن والی، تو بستے نو پوانٹلیاں دینے ہیں سکولے ٹوڑ جانا، بول دے اینا کو وزن ہوں دائی آئے نا، چھوٹے ہوں دے دا کو تنیاں پھل لانیاں دے پوانٹلیاں دینے جانا۔ ہون اے عالم ہے جدے کوئی علم چکیا نہیں جاندہ انہیں پڑھنا کھے ہوئے، پڑھان دے ہی نے CAT کیٹ تے RAT ریٹ، کیٹ میں نے بلی تے ریٹ میں نے چوہا، جنہوں کیٹ ریٹ پڑھانا ہے انہیں مرن تو بعد تیرا کفن ہی کٹنا ہے،
انہیں کرنا بھی کی ہے. بچہ پڑھ گیا ہے, ہاتھے وک گئے, مکان وک گئے, لکھاں روپیے لا دیتے, بابا بڑا راضی ہے, میرا بچہ جڑا ہے وکیل بن گیا ہے, جج بن گیا, ڈاکٹر بن گیا ہے. بابے دی روح نکل گئی ہے, اس جج نو ہن جنازے دی دعا بھی نہیں آؤندی. یہ ڈاکٹر صاحب نو پتہ ہی نہیں نماز کیویں پڑھنی ہے, اس وکیل نو پتہ نہیں باپ دے جنازے چ دعاواں کیڑیاں پڑھنیاں نے. یاو نہ ذرا غور کرو, تیرے لکھاں لگے کس کھاتے چ گئے؟ تینوں لکھاں لا کے مرن تو بعد ککھ بھی نہیں لبا. ادھر ککھ نہیں لگا, مرن تو بعد کئی لکھ لب گیا. ایتھے ککھ بھی نہیں, ایتھے کچھ لگے. بولو کنی فیس دے بہانہ کاری رفیق صاحب, یہ بیچارے اعلان کر بین لائے انہیں نہ منگن تے لکھ بنے. ایویں ہے. میں جامعہ اسلامیہ جو گجرالے پڑھدا رہا, اس ادارے دے وچ روٹی اج بھی محلے دے لوگ بھیج دے نے طالب علماں دی. جدوں میں اوتھے پڑھنا سن 1995 دی گل ہے, ہاں کیا جی روٹی مدرسے ہی پکانی. انہاں مدرسے دا انتظام کر لے, سارا محلہ اکٹھا ہو کے مدرسے چ آ گیا. انہاں کیا ایک کام آہا نہیں ہون دینا, روٹی ساڈے گھراں چوں آئے گی, جو اسی کھانے ہیں انشاءاللہ وہ طلباء کھان گے. وہ ڈبے پھر کھانے والے یہاں رکھے ہوندے سن. بابا جی نیت اجے بھی اوتھے ہی ہے, وہ جاندا ہے محلیاں دے وچ جا کے ڈبے تقسیم کر ہوندا ہے, گھراں چ رکھ ہوندا ہے, وہ کھانا پا کے رکھ دیندے نے, وہ لے کے آ جاندے. یعنی محلے دے لوکاں نے حضرت علامہ شہید اس جامعہ اسلامیہ دے فارغ نے, حافظ محمد گوندلوی اس جامعہ اسلامیہ ہی پڑھاندے رہے, شیخ ابو البرکات اوتھے جامعہ محمدیہ دارہ جڑا وہ علیحدہ ہے, وہ فرنٹ تے وے, وہ دیاں بھی بڑیاں خدمات نے. لیکن مقصد یہ وے کہ انہاں لوگاں دا شوق اور ذوق دیکھئے کہ طلباء دا کھانا آسان دے. ورنہ علی حدیث تے بیچارے مولوی نو روٹی دین تو آوازار ہوں دے. صحیح گل جی, آندہ مولوی تنخواہ للو پاویں 1000 ود للو پر روٹی نہیں آن دے. رمضان چ کوئی سفیر مسیتے آجے نا تو آکے بھی منو کھانا بھیجیا جے, ایک دوسرے نو کہیں دے گھٹ ٹر جانے ہیں دینا کوئی بھی نہیں. میں ایک بندے نو کیا میں بچے نو قرآن حدیث پڑھاؤ, مولوی جی چھڑو جی قرآن حدیث پڑھا کے نو پکھا مارنا ہے. میں کہا کدی کو مولوی پکھا مردہ ویکھیا جے دسو. مولوی جدوں مرے گا اوور لوڈ ہو کے مرے گا. آپ پھر کے دے مولوی مر سکتا ہے پر پکھا نہیں مر سکتا. کدی کسے مولوی نو تساں ویکھیا ہے کہ جہانیاں دے میتلے چوک چ کھڑے ہون مولوی احتجاج کر دے ہون ساڈیاں تنخواہاں تھوڑیاں نے وداؤ. ہویا ڈاکٹر ہی تے احتجاج کر رہے نے, لکھ لکھ تنخواہاں ہون دے باوجود مرن ڈے نے, چوکاں چ ہسپتال بند کر کے بیٹھے, مریض مر جائے آسا ہڑتال ہے ساڈی تنخواہ وداؤ. اور میں کہا تو لکھ لکھ لے کے بھی مرن نو تھان لبنا ہے, تا جڑے بیچارے مسیتاں دے درویش نے انہاں نو کو 10,000 دے دے, کو 8,000 دے دے. مسیتاں دے پاویں جنے مرضی یہی پیسے لا چھڑیے ہیں, کروڑ لائیے 1.5 کروڑ لائیے, مولوی نو تے 8-10 ہزار ہی دینا ہے نا. یا ہی کوشش ہوندی ہے مولوی لوہے لے لندا ہوئے, وقتی طور تے مسلے دے کھلارو باج باری چ رکھ چھڑو, نہ کھان نو کچھ منگے نہ پین نو کچھ منگے. تے ہر مسیتے ایک بابا ہوندا ہے جڑا مولوی دے مخالف ہوندا ہے یا کاری دے مخالف, کیونکہ وہ بابا کرو نوہ تو تنگ مسیتے, مولوی ہو دے تو تنگ. چونکہ میں تے کراچی تو خیبر تک جان, میں ایک تھا تقریر کرنے واسطے گیا, میں صحیح گل دستا ہوں. مولوی کہے جی دعا کرو اللہ یا منو چک لے یا بابے نو چک لے. عجیب گل ہویا کی ہے, آندہ جی یہ سا ہی نہیں لین دیتا. اللہ اکبر. ہر مسجد چ ایک بابا ہے جدے کو نمازی تنگ مولوی تنگ. یارو علماء دی خدمت اسی کتنی کو کر دے, اے ادارے اے مساجد, اور علماء دے بال بھی تھوڑی بنسبت زیادہ ہوں دے. اس گل دا تھوانو نہیں پتا, بول دے نہیں دے. مولانا نواز چیمہ صاحب نو فون کرو, انہاں دے 18-19 بال نے, قاری یعقوب دے 24 بال نے. فون کر کے پوچھ لیا, میرے بارے جی نا میرے 5 ہی نے, پریشان نہ ہویا جی. تو میں بات کر رہا کہ خرچے اخراجات بھی انہاں دے زیادہ نے, لیکن قرآن تے حدیث دی کمائی دے اندر پیسے چ برکت نہیں ہے کہ اللہ ویہ لو سارے بال ہی پالن دے ہے. اس واسطے قرآن حدیث بچیاں نو پڑھانا یہ بہت سچا اور اچھا عمل ہے, اور قرآن کی وجہ تو اللہ استعاں عطا کرتا ہے. ان اللہ یرفع بہذا الکتاب اقواما
وَيَضَعُ بِهِ آخَرِينَ پہلیاں قوماں نو اللہ نے عزتاں دتیاں نے قرآن دی وجہ دے اتوں ابو بکر صدیق بنیا قرآن دی وجہ تو عمر فاروق بنیا قرآن دی وجہ تو عثمان ذوالنورین بنیا قرآن دی وجہ تو علی حیدر کرار بنیا قرآن دی وجہ تو حضرت حنظلہ نو اللہ نے عزت دیتی ہے غسیل الملائکہ بنے قرآن دی وجہ تو اگے آ نظرہ حضرت ابو ہریرہ حافظ الحدیث بنے قرآن دی وجہ تو حضرت عبداللہ بن عباس مفسر قرآن بنے ہیں تے قرآن دی وجہ تو منو کیڑے ویلے یاد آئے وہ لوگوں جڑے صحابی سن انہاں قرآن پڑھے ہیں صحابی بن گئے تے جنہ آج قرآن پڑھیا پڑھایا وہابی بن گئے الحمدللہ بھی ساڑھے ادارے نو شرف حاصل ہے ساڑھے ادارے جنہیں بھی نہیں ہوتے جو خالص قرآن حدیث پڑھایا جائے قرآن اور حدیث پڑھن والے ادھے لڑی چ پرون والے اس لڑی چ اپنے آپ نو پرون والے جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ تھانو سارے نو قرآن حدیث دے لڑ لائے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں حنفی شافی مالکی حنبلی سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے اللہ اکبر اس واسطے قرآن نو اپنے سینے نہ لگائیے قرآن دی وجہ تو پہلے لوگانو عزت آج میری قدر میری عزت قاری رفیق صاحب دا احترام کیوں قرآن دی وجہ تو جنہ قرآن نو چھڑے اور زندہ ہو کے بھی مر گئے تے جنہ قرآن دے اپنے آپنو قرآن دی لڑی چپرویا وہ مر کے بھی آج زندہ نے حضرت علامہ شہید چلے گئے لیکن وہ آج زندہ ہے نہیں کہ نہیں بولو دے صحیح ساڑھے دلان چے انہاں دی عقیدت زندہ ہے کہ نہیں اگوں جنہ بچیاں نے انہاں نو ویکھیا بھی نہیں انہاں بچیاں نو بھی پتہ ہے علامہ احسان علی ظہیر ہے مولانا حبیب الرحمان یزدانی شہید ہے اس واسطے میرے دوستو انہاں بچیاں نو قرآن دی تعلیم نہ آراستہ کیجئے اے مرکز اے مراکز اے اسلام دے قلعے نے اور اے ورکشاپاں نے ایک کو ورکشاپاں نے جنہ گڈیاں تیار ہوں گے ایک کو ورکشاپ ہے جنہ علماء طلباء جنہ حفاظ قرآن قرآن دے قاری دین دے عالم خطیب محدث شیخ الحدیث انہاں ورکشاپاں تیار ہوں گے آؤ میں ایک واقعہ سناواں بعد مقامہ صحیح البخاری حضرت عبداللہ بن عباس دی عمر 6 سال ہے تو انہاں دا دل کرتا ہے میں نبی دی نماز تہجد ویکھاں عمر کنی ہے بولو دے صحیح 6 سال شوق کڈا بڑا ہے میں نبی دی نماز تہجد ویکھاں آندھنے دانا لگے آقا نماز گھر پڑھ دے سن آندھنے ایسے ہی دوران نہ میری سکی خالہ حضرت میمونہ نبی دے نکاح چاہ گئی میں کہا خالہ جی جدو خالو جی دی واری تھوڑے گھر ہوئے نا تے منو دسیا واری آگئی آندھنے میں بھی آگئی نبی علیہ السلام لیٹ گئے رات نو اٹھے لوٹے جو پانی پایا مسواک کیتا وضو کیتا آپ نے نفل نیتے تے میں بیک سائڈ سے کدی سجے ہو کے کدی کھبے آپ دا قیام رکوع سجود
سارا میں دیکھا. پھر آپ نے 2 نفل پڑھے, پھر لیٹ گئے, پھر لوٹے جی پانی پایا, پھر مسواک کیتا, پھر وضو کیتا. وضو کر کے نبی علیہ السلام نے نفل نہیں تھے, اندر میں بھی وضو کر کے نا کہ آپ دے کھبے پاسے کھلو گیا. آپ نے منو کان تو پھڑ کے نا ایسا کہ اپنی بیک سائڈ تو اپنے سجے پاسے کیتا. اندر 2 نفل میں پیغمبر دے نال کھلو کے پڑھے, پر زندگی چینا مزہ نہیں آیا جنہ محمد نہ کھلو کے نماز پڑھن دا مزہ آیا. آقا فرماتے ہیں عبداللہ جدو امام تے مقتدی کلا ہے سجے پاسے کھلوئی جائے. حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ کہیں دے نے آپ جدو 2 نفل پڑھ کے پھر لیٹے نا, وہ جنہ لوٹا ہی نا پانی آلا انہوں میں پار کے اتھے رکھ دیتا. تیجی دفعہ آپ اٹھے, ذرا بھائی جدو تیجی دفعہ آپ اٹھے نا وہ لوٹا پانی دا ویکھیا پرے ہے. میمونہ لوٹا تو پرے ہے, اللہ رسول میں نہیں پرے, بچے نے پرے ہوئے گا. تے جگہ دے پیر نے ہاتھ چوک لے, اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین, اللہ میرے عبداللہ نو دین دا علم دے دے, قرآن دی سمجھ دے دے. 12 سال دی عمر دے اندر اللہ نے عبداللہ بن عباس نو مفسر قرآن بنا دیتا. ہاں جی توجہ, عبداللہ بن عباس نو مفسر قرآن کنی سال دی عمر چی؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ فرما دے رہے انہوں نے عبداللہ نو اپنا مشیر خاص بنا لے. ہن عمر 12 سال تے مشیر دا عہدہ کڈا وڈا ہے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے 120 جنگاں لڑیاں نے, 87 زخم سن, 13 تلواراں دے حضرت خالد دے جسم تے. کہنے لگے عمرے کی تھی یار, چھوٹا جا بچہ ایڈا وڈا عہدہ دے چھڑے, ای چٹیاں داڑیاں والے سیابی تیرے کو موجود ہیں. عمر کہیں دے جنو جنو اعتراض آ جاؤ مسجد نبوی. سارے جمع کر کے حضرت عمر کہیں دے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کا. دسو یہ سورت دی تفسیر کی ہے. حضرت خالد بن ولید نے پوچھا تو ہی دس وئی, تو دس وئی, فلانے تو ہی دس. سارے نے دس وئی. فرمایا عبداللہ بن عباس تو تفسیر بیان کر. عبداللہ بن عباس نے 2 لفظاں تفسیر بیان. فرمایا جی عمر جی یہ جڑی صورت ہے نا محمد دی موت دا سنیا لے کے آئی ہے, اس تو وڈی تفسیر دی ہے ہی کوئی. ہن خالد بن ولید اٹھے, اپنے الفاظ میں واپس لے جائیں, ادھر صحابی میں اپنے, لیکن ساڈی ایک شرط ہے. وہ شرط کی ہے کہ اس مسجد دے اندر ایک یونیورسٹی قائم کیتی جائے جدے اندر قرآن دی تفسیر پڑھائی جائے. قرآن دی تفسیر پڑھان واسطے 12 سال دا لڑکا عبداللہ بن عباس ہوئے گا, ای چٹیاں داڑیاں لے دے کو بہ کے پڑھا گے. ہن 12 سال دے لڑکے نو عظمت توقیر کیوں ملی؟ قرآن دی وجہ. ایک قافلہ آیا ہے, او دے 7 سال دا بچہ ہے, مسلمان ہوئے قرآن آؤں جے نہیں, جو 7 سال دا بچہ کہنے لگا جی منو فلا فلا صورتہ ہوں دیا قرآن منو یاد ہے. آپ نے فرمایا تو انہاں دا امام ہے. 7 سال دے بچے نو مسلح امامت دا وارث کنے بنایا؟ قرآن نے. ان پیچھے سفید داڑیاں لے, پیچھے جوان, پیچھے عورتاں, بچے بھی پیچھے, 7 سال دا بچہ آگے مسلح دے جماعت کرا رہے. اس واسطے میرے دوستو وہ باپ کی نا خوش قسمت ہے جدا بیٹا مرن تو بعد جنازہ آپ پڑھائے تے باپ دی میت اگے پئی ہوئے تے پتر رو رو کے دعاواں کردہ ہوئے. میں نو دسو نا ذرا اس آخرت دی دنیا چلی جائیے نا. اس واسطے میرے بھائیو اسی کوئی شیخ الحدیث دے پتر نہیں. سب میرا پیو بہت بڑا عالم دین ہے یا بہت بڑا خطیب پاکستان ہے, بہت بڑا شیخ الحدیث ہے. مولانا اکرم ربانی صاحب میرے بھائی نے مدرسے ہی داخل کرانا لے ہی سر میرے پنڈ دے نے. اجے بھی پتہ ہے جٹ زمیندار جٹ فیملی نہ میرا تعلق ہے. میرے ابا جی اجے بھی پنڈ کوئی ایک مجھ رکھی انہوں پٹے چھٹے پاچھڑے. میں انہوں نے بتھیرا گیا میں تو ہی انہوں ویلے رہو, کہنے لگے ویلے نہیں بینا بس ہے انہوں کم ٹھیک. لیکن وہ پنڈ دے سدھے سادے, لیکن میں اپنی والدہ دیا دعاواں دی وجہ تو خطیب بڑھے. حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ نال بس پنو پنڈے مولانا اعظم صاحب دا اٹھے گئے. ماں میری باہر کھڑی ہے, اندر یزدانی صاحب قرآن پڑھ رہے ہیں, ماں میری رو رہی ہے اللہ میرے یوسف نو اتنا بڑا عالم بنا.
بیبیو ماں دی دعا بہت بڑی چیز ہے. ماں دی گود پہلی درسگاہ ہے. اگر ماں دعا کرے تو بیٹے امام بخاری بن جان. ماں دعا کرے بیٹے علامہ احسان بن جان. ماں دعا کرے تو بیٹے حبیب الرحمان بن جان, حافظ محمد گوندلوی بن جان, سید داؤد غزنوی بن جان, مولانا اسماعیل سلفی بن جان. اکابر علماء جاؤ انہاں دی تاریخ دا مطالعہ کیجئے, انہاں دی سیرت پڑھیے. انہاں دی بیک سائڈ تے ماں دیاں دعاواں نے, باپ دیاں دعاواں نے. نوجوانوں اگر تسی کامیاب ہونا چاہتے ہو اپنے بڑھے ماں باپ دی خدمت کرو. اللہ دنیا چ عمر بھی لمبی کرے گا, اللہ رزق چ بھی فراوانی عطا کرے گا.